وحدہ لا شریک رب العالمین دی ذات بابرکات کروڑا شکر ہے خالق دا مالک دا جس خالق نے کروڑا نعمتاں عطا فرمائیاں نے۔ درود و سلام امام الانبیاء احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم جنہاں سانو خالق دا قرب عطا فرمایا، قرآن کریم فرقان حمید جیسی پاک کلام دی سعادت تو مجسر فرمایا۔ سامعین حضرات، اللہ تعالیٰ دا کروڑا شکر ہے مالک دا خالق دا جس خالق نے سانو نعمتاں محبوب دے صدقے عطا فرمائیاں نے، سرکار دی امت چ پیدا فرمایا ہے۔ سامعین حضرات، سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر پاک اور 2 جمعے ہو گئے نے آپ سماعت فرما رہے ہو، اور پچھلے جمعے بھی سماعت فرمایا کہ آپ چھوٹی جی عمر شریف جو امی کو اجازت لے کے بغداد شریف پر روانہ ہوئے نے کہ میں جا کے بغداد شریف دے اندر کوئی یونیورسٹی چ داخلہ لواں گا، اتھے جا کے تعلیم حاصل کریں گے۔ اور پچھلے جمعے تسا سنیا کہ آپ راستے دے اندر ڈاکوؤں نے گھیرا پایا، مال لٹیا، پر سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ فرمایا کہ میرے کول بھی 40 دینار ہے، جھوٹ نہیں ماریا، سچی گل کیتی ہے، مگر چوراں نو نظر نہیں آیا۔ بڑے سردار نو آکھیا کہ بچہ ساڈے نال مذاق پیا کردا ہے، آکھیا مذاق نہیں کیتا، حقیقت بات ہے، میرے کو 40 دینار نہیں۔ پکڑ کے جدوں لیاندا، سردار نے بھی ویکھیا، نظر کوئی نہیں آیا، لبے کوئی نہیں، آکھیا بچیا تو ساڈے نال مذاق سارے نال کرنا ہے پیا۔ آپ نے اپنی گدڑی کھولی تے 40 دینار نکلے۔ ڈاکواں دا سردار کہنے لگا کہ بچیا تین پتہ تے ہے نا اسی چور ہاں، مال لٹ لینے تے تو ساڈے کول چھپایا نہیں، لکایا نہیں، تے تو اے نہیں آکھیا کہ میرے کول نہیں ہے۔ فرمایا ماں نے گھروں نکلن لگیا نصیحت کیتی سی کہ بیٹا جھوٹ نہیں مارنا، اور میں سچی گل کیتی ہے۔ او ڈاکواں نے توبہ کر لئی، تائب ہو گئے۔ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے او چھوٹی جی عمر دے اندر انہاں چوراں وال ویکھیا تے ولی کر دیتا، پر خطاؤں کو قطب جلی کر دیا۔ غوث اعظم کی ہے ہر نظر کیمیا، ان کا فرمان خالق کا فرمان ہے۔ واہ کیا مرتبہ ہے غوث اعظم بالا تیرا، اونچے اونچوں کے سروں سے قدم اعلیٰ کر دیا۔ یہ غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی پہلی کرامت ہے جڑی آپ نے انہاں چوراں نو سدھے راستے تے لے آندا۔ اللہ دا ولی ہوندا ہی ہوے جڑا سدھے راستے تے لے کے آوے۔ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ چلیے ٹائم تھوڑا جا ہوندا ہے تے میں چاہنا تھوڑی تفصیلاً تھوڑی جی گفتگو ہو جائے، ترتیب بن جائے۔ سرکار غوث اعظم فرماندے نے وہ 10 سال تو بعد پھر طالب علمی دا زمانہ ہے تے میں یونیورسٹی اندر بغداد شریف دی بڑی یونیورسٹی ہے، آپ طالب علمی دا زمانہ ہے، آپ فرماندے نے انتہائی مشکلات، یعنی مشکل دور دی اندر انتہائی مشکلات دے دور دے اندر میں تعلیم حاصل پہ کرنا۔ ہوں تو بڑیاں سہولتاں نے بچیاں واسطے تے مگر وہ سہولت تو بھی بچے میسر نہیں ہوندے تے فائدہ نہیں لیندے۔ آپ فرماندے نے پھر بھی میں اپنے ارادے نو مصمم یعنی کہ مضبوط کر کے علم حاصل کرتا رہا۔ مدرسہ نظامیہ دی اندر داخلہ لیا ہے جڑی بغداد شریف دی اندر ہے، سب تو بڑی یونیورسٹی ہے۔ اس دے اندر عالم اسلام دے قابل ترین علماء اکرام
حفاظ اکرام استاذ اکرام جڑے نے پڑھاندے نے آپ فرماندے نے اس وڈی یونیورسٹی دے اندر میں داخلہ لیا ہے آپ دے کول جڑے 40 دینار سن وہ پھر تانوں پتہ ہے کہ وقت دے مطابق ختم ہو گئے وہ جس طرح خرچ کرتے رہا تھوڑے تھوڑا کر کے کہ چلو کدی کھا لے کدی پھر کھا لے کدی رکھ لے کدی اس طرح کر کے نہ وہ 40 دینار وہ وقت دے مطابق ختم ہو گئے چند مہینے لنگنے سن سال تے تھوڑے لنگنے سن آپ فرماندے نے چند مہینے لنگے وہ ختم ہو گئے کو 20 دن گزر گئے نے فاقے دے نال غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے علم حاصل کردے ہوئے اتنی بھوک 20 دن گزر گئے نے فاقے دے نال فاقے تے فاقہ ہے فاقے دے اتے فاقہ ہے آپ فرماندے نے صبر دا دامن نہیں چھوڑیا سانو تو ایک دن نہ لبے تے صبر دا دامن چھوڑ دیتا ہے سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے 4-5 سال اس مصیبت دے نال ایسا گزارے کہ بچے باہر جاندے نے گھراں چوں روٹیاں مانگ کے لیا کے کھا کے گزارا کر کے روٹیاں باہروں گھراں چوں مانگ کے لیاونیاں تے کھا کے گزارا کر کے تعلیم حاصل کرنی ایک وقت ایسا بھی آیا کہ روٹیاں تو ان کو کنا کچھ کو لب دیا نہیں کہت اتنا پیا ہویا ہے آپ بچیاں دے نال باہر نکلے نے ایک دروازے دستک دے رہے نے آپ فرمانے میں زیادہ تر کدی باہر نکلے ہی نہیں سا ایک دن میرے ہم عمر جڑے نے نا طالب علم تے سانو مینوں بھی کہنے لگے کہ چل غوث اعظم عبدالقادر چلو ساڈے نال تسی بھی ذرا باہر نا روٹی مانگ کے لے آئیے تے کھا لیں گے آپ فرماندے نے کہ طالب علمی دا زمانہ ہے تے او تکے دے نال میرے نا او سنگی ساتھی جڑے بچے سن جڑے میرے نال پڑھدے سن او مینوں نال لے گئے کہ چلو چل کے نا مانگ کے روٹی لے کے آئیے آپ فرماندے نے چلدیاں کوئی اگلے کو محلے گئے نا تے اگلا محلہ یعقوبیاں دا محلہ سی اس یعقوبیاں دے محلے دے وچ ایک مینوں درویش ملیا ایک بزرگ ملیا جڑا سونا جا چہرہ ہے تے سونیاں جیاں زلفاں نے تے او درویش میرے ول ویندا ہے پیا تے مینوں ویکھ کے تے آندا ہے پیا عبدالقادر تیری یہ شان تے نہیں کہ تو انج کردا پھرے تیری یہ شان تے نہیں کہ تو انج مانگدا پھرے طالبان حق ہے طالب علم تو حق ہے تے اپنے رب تے ڈور رکھ تقوی نہ رکھ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ فرماندے نے ایڈی گل پکی بہ گئی بابے دی ایڈی گل درویش دی پلے بہ گئی ہے پھر اس تو بعد ساری زندگی انج کر کے منگیا نہیں ساڈے تے عادت بن چکی ہے نا ماحول بن گیا ہے چنگے بھلے بندے مانگتے پھرتے ہیں سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ نے فرماندے نے کہ انج پھر ساری زندگی انج کر کے منگیا نہیں اس درویش دی گل تے میں پکا پھر واہ جی واہ آپ فرماندے نے صاحب شکر و قناعت بندہ صبر و رضا فقر میں بھی ٹوٹتے ہیں بادشاہی کے مزے فقر میں آپ فرماتے ہیں فقر میں بھی ٹوٹتے ہیں بادشاہی کے مزے یہ نصیحت سرکار غوث اعظم فرماندے نے دل تے اندر اثر ہویا ہے دوجیاں بھی میں ہمیشہ واسطے بنا کردا رہا ہاں یار منگنا نہیں چاہیے اللہ کو منگو کیا شان ہے
سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے طالب علمی دا زمانہ ہے، بھوک دا دور ہے، پتے کھا کے گزارا کر لینے ہیں، پتے کھا کے سر سبز پتے، کسے وقت منڈی چلے جانا، منڈی چ سبزیاں لوکی دھوندے نے نا، سبزیاں دے نالوں پتے شتے وغیرہ لا کے سائڈ تے رکھ دے رک دے نے۔ سرکار غوث اعظم فرماندے نے منڈی جانا کرنا تو اتنے جا کے نا منڈی جا کے پتے شتے کھا کے گزارا کر لینا، سر سبز ساگ دے پتے ہوئے، سمجھدا بندہ موریاں دے پتے ہوئے، اس طرح گونگلواں دے پتے ہوئے، جڑے پتے جڑے نے سر سبز دے پتے آپ فرماندے نے کھا کے گزارا کیتا ہے۔ اتنا فاقے دا دور دے قحط پیا ہویا ہے۔ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ فرماندے نے آپ دا تقوی ویکھو۔ آپ فرماندے نے ایک دن میں منڈی گیا تے منڈی تے رش بڑا سی، تے میں ویکھیا مخلوق جیڑی ہے نا قحط بھوک جی بہت زیادہ سی۔ آپ فرماندے نے کہ میں ویکھیا کہ بھوک دے نال مخلوق تے پتے بھی دی چھوڑ دی پئی، تے میں ویکھیا میری واری کوئی نہیں، تے بھوک دے نال اکھاں وچ اینا نیرا آ گیا بھوک۔ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ فرماندے نے کئی دنوں دا فاقہ سی، کئی دنوں تو کھانا نہیں سی کھادا، تے میں انہاں نوں ویکھ کے ہجوم نوں تے میں پریشان ہو کے سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ فرماندے نے میں سوق الراہین بغداد شریف دی مشہور منڈی ہے، میں اس منڈی دے قریب ایک مسجد دی تے میں اس مسجد وچ آ کے نا تے ایک تھم دے نال ٹیک لا کے تے میں سو گیا، بھوک دے نال اکھاں وچ نیرا ہے۔ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ فرماندے نے میں جناب والا جدو بیٹھا ہونا تے ویکھیا کیے ایک بندہ مسجد وچ داخل ہویا ہے، اودے کول بھنیا ہویا گوشت مرغی دا سالن نے، روٹیاں تازیاں نے، لے کے میرے قریب آ کے دسترخوان بچھا کے تے کھانا کھانا انہیں شروع کر دیتا ہے۔ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے او بندہ نا مینوں سلا ماردا ہے کہ بابا جی بھائی تسی بھی کھا لو، بھائی تسی کھا لو۔ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ فرماندے نے میں کہا بھائی نہیں تو کھا لے، انہیں ضد کیتی، انہیں ضد نہیں کیتی کہ کھاؤ حضور تسی بھی تناول فرما لو۔ شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ فرماندے نے بھوک دے لگی سی، میرے نفس نے بھی آکھیا چلو، انہیں جدو اصرار کیتا ہے ضد کیتی ہے تو میں تناول کھانا تناول فرما رہا نال ہو دے تے مینوں پوچھ دے پیا آپ حضور کہاں کے رہنے والے ہو؟ آپ نے فرمایا میں ایران دا رہن والا ہاں تے جلان علاقہ ہے میرا، ایران دے وچ جلان علاقہ ہے اور بغداد تو جلان دا فاصلہ 400 کلومیٹر دا ہے۔ وہ ایرانی فارسی زبان سی، ایران والے دی ویسے زبان فارسی ہے، ایران والے دی وہ دی فارسی زبان سی۔ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ بھی 13 زبانہ دی تعلیم حاصل کیتی ہے، 13 زبانہ دے اندر گفتگو فرما لیندی۔ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ وچ عرض کیتی حضور مینوں اے تے دسو کہ کی شغل ہے آپ دا، کی کردے ہو؟ آپ نے فرمایا میں ایران دا رہن والا ہاں، بغداد شریف آیا ہاں تے میرا شغل کی ہے میں تعلیم حاصل کرنے واسطے آیا ہاں۔ وہ جڑا جنہیں کھانے دی صلح ماری سی نا انہیں عرض کیتی حضور اے مینوں بھی کئی دن ہو گئے نے ایک عبد القادر نام دے بندے نو میں لبنا وا پیا، عبد القادر نام دے بندے نو میں لبنا وا پیا تے کوئی تانوں حضور او دا کوئی علم ہوے؟ آپ نے فرمایا آنا عبد القادر، مینوں ہی عبد القادر آندے نے۔ جدو اینی گل سنی نا وہ پیراں تلے زمین نکل گئی، عرض کردا ہے حضور کئی دن ہو گئے نے تانوں تلاش کر دیا میرے کول تے اپنی رقم جیڑی سی ختم ہو چکی سی، جیڑا خرچہ میرے کول ذاتی طور تے اپنا سی وہ ختم ہو چکی ہے۔ حضور آ جڑی میں روٹی بھی لے آندی ہے صرف تواڈے پیسے وچوں لے آندی، تواڈی والدہ نے تواڈے واسطے کوئی خرچہ گھلیا سی، وہ خرچہ دین واسطے میں آیا، تانوں لبدا رہیا تسی مینوں نہیں لبے،
اے جڑا کھانا بھی لیا ہے میں تہاڈا لیا ہے، حضور تہاڈا حق بنتا ہے تسی کھانا تناول فرما لو، میں تہاڈا مہمان ہاں۔ آپ نے فرمایا تو کھانا کھا، کھانا تناول فرما۔ اتنا بڑا تقوی ہے۔ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے بھائی اس گل تے تو پریشان نہ ہوویں، عرض کیتی حضور مینوں معافی دے دیا جی کہ میرے کو ایمان وچ خیانت ہو گئی ہے، بھوک دی وجہ دے نال تہاڈی امانت سی، میں تہاڈی امانت وچ پیسے وچوں میں روٹی لیاندی ہے۔ آپ نے فرمایا تو اس گل تے پریشان نہ ہوویں۔ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ فرماندے نے پھر جڑا امی نے خرچہ کر لیا سی او دے وچوں میں بھی پھر انہوں خرچہ دیتا کہ جا تو واپس چلا جا۔ یعنی سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ فرماندے نے کہ اتنا مشکل دور ہے پڑھائی دے دوران دے اندر۔ بہرحال 18 سال دی عمر شریف ہوئی ہے، جوان ہوئے نے، دورہ درس تدریس 8 سال دے درس نظامی کر لیا ہے اور 4 سالہ دے اندر قرآن کریم نو حفظ کر لیا۔ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ یہ سارے معاملات نو ایک وقت دے اندر تو سارا کچھ کٹھا بیان نہیں کیتا جا سکتا ہے۔ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جدو میں درس نظامی کر لیا، میں حفظ بن لیا، دستار فضیلت بچ گئی ہے نا مینوں، جدو میں فارغ ہو گیا وہ مدرسے ہو، جدو میں فارغ ہو گیا پھر اگلا پینڈا شروع ہوتا ہے، پھر مرشد والا پینڈا شروع ہوتا ہے۔ آپ فرماندے نے پھر میں مرشد دی تلاش وچ نکلیا، ریاست واسطے ریاست کرا، اللہ نو راسی کرا، مقام حاصل کرا، منزل لبے گی۔ سرکار غوث اعظم فرماتے نے میں جناب والا مرشد دی تلاش کروں، میں موٹی دی گل مقامہ مرشد بھی لب گیا۔ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے طالب علم دی اندر جدو میں فارغ ہویا وا درس نظامی تو اور جناب والا میں علم حاصل کیتا، اپنے رب نو راضی کرنا شروع کر دیتا ہے۔ جنگلہ دی اندر ریاستاں اور جنگلہ کئی جناب والا مہینے میں اللہ نو راضی کرنا سال گزر جانا، اسی طرح میں جنگل دے اندر اللہ نو راضی کرنا۔ ایک دن وہ ویلا آیا شیطان حملہ پہ کر دے۔ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ فرماندے نے جنگل دے اندر ساتھ پیاس لگی نا جدو تو میں آسمان وال نظر کیتی، اچانک بدل آیا ہے، بدل تے پانی برسے ہے۔ جدو پانی برسے ہے تو میں پانی نہ سیراب ہویا وانا تے پھر ایک سورج ہی نمودار ہوئی ہے۔ کہنے لگا عبدالقادر تو سانو محبوب لگنے اور تو جو منگے ایسا تینو دے چھڑیا ہے، اور ویک عبدالقادر تیری عبادت تیری ریاضت تے اسی بڑے خوش ہاں، فریض تے اسی تیرے تے بڑے خوش ہاں، تینو معافی دے دیتی، حرام چیزاں تیرے تے حلال کر دیتی ہاں، ہن جو دل کر دے کر۔ عبدالقادر فرماندے نے لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ فرماندے نے سورت جیڑی ہے دھویں دی طرف پھیل گئی۔ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ فرماندے نے پھر آواز آئی عبدالقادر تیرے علم نے تینوں بچا لیا ہے، جاندیاں بھی لائن بے ایمان آخری وار پہ کر دے۔ سرکار غوث اعظم نے فرمایا مردودہ اجے بھی تو بات نہیں آندا پیا، میرے علم نے نہیں مینوں بچایا، میرے رب دی رحمت فضل نے مینوں بچایا۔ میرے علم نے مینوں نہیں بچایا، میرے رب دی رحمت تے میرے رب دے فضل نے مینوں بچایا ہے۔ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے میں پڑھیا لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ او سر پٹدا ہویا نا تے پھر نسیا اور پھر مردود دور ہو گیا۔ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ فرماندے نے کئی دفعہ اس طرح جال وچ نا وہ وار شیطان حملے کرتا ہے، کئی دفعہ اس طرح دے کئی معاملات ہوندے نے۔ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ فرماندے نے کئی بار انہیں حملے کیتے نے میرے اتے آ کے، انہیں آکھیا غوث اعظم تیرے تو کچھ پہلا 70 کو اولیاء میں گمراہ کر چکیا ہاں تے تینوں تیرے علم نے بچا لیا۔ فرمایا کچھ حیا نو ہاتھ مار، میرے علم نے نہیں بچایا، میرے رب دی رحمت نے بچایا ہے۔ تو عزیزان گرامی مسلمانوں، شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ فرماندے نے علم تو فارغ ہویا وہاں ریاضت کیتی ہے، چلے کٹے نے، میں کیا منزل نو حاصل کرنے واسطے کسے درویش دی ضرورت ہے، کسے پائے مرشد کو جانا چاہیے۔ آپ فرماندے نے سخت مجاہدات کرن تو بعد
مجاہدات ریاضت کرن تو بعد آپ فرما دے نے بغداد شریف دے ایک بیراؤن برج دے اندر میں چلا گیا ہوں، آخری قلعہ ہے میرا، آخری قلعہ باقی رہ گیا ہے۔ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ فرما دے نے میں جناب والا ایک بغداد شریف دے اندر ایک مشہور و معروف بزرگ شیخ پیر طریقت قاضی القضاء شیخ ابو سعید مخزومی رحمت اللہ تعالی علیہ، حضرت شیخ ابو سعید مخزومی رحمت اللہ تعالی علیہ، انہاں دا میں بڑا نام سنیا ہویا ہے۔ آپ فرما دینے میں انہاں دی بارگاہ وچ حاضر ہویا ہاں اور میرے شیخ و مرشد نے مینوں اپنی ہتھی ایک لقمہ کھلایا، او جڑا پیر و مرشد دے ہاتھ دا جڑا لقمہ سی میرے اندر گیا ہے اور جویں جویں اندر گزردا جاندا ہے میرا سینہ روشن ہوندا جاندا ہے۔ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ فرماندے نے پھر جناب والا پیر و مرشد کلومی اور پھر انہوں نے بھی حت الوصال منزلہ طے کیتیاں نے طریقت دیاں، میں منزلہ طے کیتیاں، پیر و مرشد نے بھی میں خلافت دا آرڈر دے دیتا ہے، میں پیر و مرشد کو اجازت لے لئی اور جناب والا سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ فرماندے نے پھر کو ویلا آیا، پھر کو ٹائم آ گیا مسلمانوں۔ سرکار غوث اعظم فرماندے نے پہلی مرتبہ جدو میں فارغ ہویا اور ابو سعید مخزومی رحمت اللہ تعالی علیہ آپ دے مدرسے دی اندر ہی سن، آج بھی جیڑا مدرسہ ہے آپ دے پیر و مرشد ہے آج شیخ عبدالقادر جیلانی دے نام نال، یہ بہت بڑی بغداد شریف دے اندر یونیورسٹی ہے، کافی سارا بہت بڑا مدرسہ ویکھیا ہے اور بڑی دور تک ہے۔ عزیزان گرامی مسلمانوں، سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے جناب والا پھر ایک ٹائم آیا میں اپنے پیر و مرشد کو اجازت لئیے، آپ نے فرمایا جاؤ بیٹا توانو اجازت ہے، خلافت واسطے بھی توانو آرڈر ہے اور اللہ نے توانو پہلا بھی عزتاں دتیاں ہوئے نے مقام دیتا ہویا ہے، مر جاؤ آج تو پیر والوں میں اجازت ہے۔ سرکار غوث اعظم فرما دے پھر تقریر دا ویلا آیا اور جدو پہلی دفعہ تقریر کریے سرکار غوث اعظم فرما دے میں ججک محسوس کرنا وا پیا، مینوں جناب والا انج سمجھو کہ جویں بندہ سمجھدا یار مینوں بڑی شرم آؤندی ہے انہاں بندیاں وچ بولدیاں ہوئے، مینوں یہ بڑی شرم محسوس ہو رہی ہے۔ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں دوپہر دا ویلا سی، لوگ میری بارگاہ دی اندر بیٹھے ہوئے نے اور جناب والا سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے مینوں سونے محبوب میرے نانا جی دی زیارت ہوئی ہے۔ سرکار نے فرمایا بیٹا یہ میرے پیارے دوترا عبدالقادر کیوں نہیں تسی اینا لوکاں نوں واز سنا دے؟ عرض کیتی حضور میں تے اجمی لوگ ہاں، یہ اجمی لوگ نے تے میں فارسی ہاں، میری زبان دی انہاں نوں کیویں سمجھ لگے گی؟ آپ نے فرمایا تو فکر نہ کر ذرا زبان باہر کڈ۔ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ فرما دے نے جدوں میں زبان باہر کیتی 7 مرتبہ سرکار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنا لعاب دین میری زبان مبارک دے ترے آئے۔ 7 مرتبہ لعاب دین سرکار نے میری زبان مبارک دیوتے تریا میں 7 مرتبہ تناول فرمائے اور تھوڑی دیر گزری علی المرتضی شیر خدا بھی خواب اندر تشریف لے آئے۔ علی المرتضی فرمانے نے بیٹا تسی جناب والا ان اجمی لوگوں تقریر کر کے کیوں نہیں سنا دے؟ آپ فرما دے نے انہوں میری کیویں سمجھ لگے گی؟ آپ نے فرمایا زبان باہر کڈو۔ شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ فرما دے نے جنہوں میں زبان باہر کڈی ہے سرکار غوث اعظم دی زبان مبارک اتے مولا علی نے 6 مرتبہ لعاب دین رکھی ہے۔ 6 مرتبہ لعاب دین مولا علی نے رکھی۔ جناب والا سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ فرما دینے اے عبدالقادر جی بابا اے فرما عبدالقادر فرما دینے علی المرتضی دی بارگاہ دی اندر حضور منوے تے دسو میرے واسطے
کی آڈر ہے تسی 7 مرتبہ کیوں نہیں مکمل کر دے پے؟ آپ نے فرمایا 7 مرتبہ امام الانبیاء نے لوابے دین جو رکھی ہے تے میں سرکار دا ادب کرنا وا۔ اس واسطے علی المرتضیٰ میلہ میں سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ نے ڈائریکٹ فیض ملتا ہے پیا۔ علی المرتضیٰ کو بھی ڈائریکٹ فیض لبی آوے، امام الانبیاء دی بارگاہ دے اندر ڈائریکٹ فیض لبی آئے۔ سرکار غوث اعظم فرما دینے پھر اللہ نے زبان اندر اینی کو تاثیر رکھی ہے، میری بارگاہ دے اندر 100 دی تعداد اندر علماء بیٹھے ہوئے نہیں، قلم دعات لے کے کاغذ لے کے بیٹھے ہوئے نہیں، اور میری ایک ایک تقریر دے ایک ایک شعر دے ہوتے جناب والا تحریراں ہو رہی نے، تبصرے ہو رہے نے، ہزاراں دی تعداد دے اندر لوگ دوروں دوروں آ کے میرے پیچھے تقریراں سن دینے۔ جمعے دی تعداد دے اندر دوروں لوکاں نے آنا، کئیاں نے گھوڑیاں تے آنا، کئیاں نے کھچریاں تے آنا، کئیاں نے گدیاں تے آنا، کئیاں پیدل چل کے آنا۔ میرے مجمع دے اندر 70 ہزار مجمع دی تعداد اندر مخلوق جمع ہو جاندی ہے۔ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ فرما دینے یہ 70 ہزار دا مجمع ہوئے ہوتے لاڈو سپیکر ہے نا، ادو تے سپیکر بھی کوئی نہیں سی۔ سرکار غوث اعظم دی آواز جڑی پہلی صف وچ سمجھ پئی لگ دی ہے، آخری صف وچ بھی جڑا بندہ بیٹھا ہے انہوں بھی اسی طرح ہی سمجھ لگ دی ہے جو پہلی صف والے نو لگ دی ہے۔ یہ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ دی کرامت آواز اندر آؤ پھر مسلمانوں، اللہ تعالیٰ نے آپ پھر انیاں طاقتاں بھی عطا فرمائیاں نے، آپ دیاں کرامتاں بھی بہت زیادہ نے۔ مسلمانوں آؤ ذرا کو آپ دیاں کرامتاں والے پاسے آ جانے ہیں، بہت زیادہ کرامتاں نے۔ اللہ دا قرآن پڑھ کے ویکھ لو، کیونکہ پہلا لفظ میں پچھلے جمعے بھی عرض کیتا سی، اس لفظ وال غور کرنا پوے گا کہ علماء امتی کا انبیاء بنی اسرائیل، میرے نبی نے فرمایا بنی اسرائیل دے جڑے نبی نے میری امت دے اندر جڑے درویش نے نا، بنی اسرائیل دے نبیاں دی طرح طاقتاں رکھن گے۔ جیڑیاں طاقتاں بنی اسرائیل دے نبیاں کو ہون گیاں وہی بلیاں کو ہون گیاں۔ ذرا توجہ کریا جے سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ دی بارگاہ دی اندر اب حاضر خدمت ہوئے نے، پنڈ والے عرض کی تھی حضور اے سلام آ گیا ہے، پنڈ گرک ہو جانا، دریائے دجلہ جیڑا ہے اے اپنے آپ تو باہر آ رہا ہے، پانی وافر ہوندا جا رہا ہے، سیلاب آ گیا، پنڈ تباہ ہو جائے گا، ہر پاسے پانی پانی ہو جائے گا۔ حضور کرم کرو۔ سرکار غوث اعظم نے اپنا یاسا مبارک لے آئے، ذرا غور کریا جے، سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ نے اپنا یاسا مبارک لے آئے، آسا مبارک لے کے دریائے دجلہ دے کنارے تے چلے گئے نے، جتھے دریا دے پانی دی حد سی نا، آپ نے اپنا آسا اٹھے گڈ کے فرمایا پانی ایتھے تک ہی روی، اگے نہ آویں۔ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ فرما دینے پانی اپنی حد تک ہی رہنا ہی، ایتھے ہی رہنا ہی، ادو اگے نہیں ہونا۔ پتہ لگیا ہے اللہ دے ولیاں نو رب نے طاقتاں دتیاں، پانی اپنی حد تک رہا ہے۔ اے پتہ لگیا ہے اے کوئی نواں عقیدہ نہیں، حضرت عمر فاروق دے دور اندر بھی دریائے نیل نہیں سی چلدا تے آپ نے عمر بن عاص نو فرمایا میرا رکا لے جاؤ تے رکا دریا وچ جا کے رکھ دیویں تے دوڑ لا دیویں۔ سرکار عمر فاروق دی بارگاہ وچ عرض کیتی حضور سانو اے تے دسو جدوں تساں آرڈر فرمایا رکا رکھ دیتا ہے پانی چل پئے، رکے دے اوتے لکھیا کی سی؟ فرمایا بسم اللہ الرحمن الرحیم۔ میں لکھیا سی دریائے نیل دے پیغام، جے تو آپے جاری ہونے تے میں تیری سانو کوئی ضرورت نہیں تو نہ جاری ہو، یہ میرا تینو رب جاری کر دے، میں اپنے رب دی بارگاہ اجازت کرنا تینو جاری کر دے وے۔ آج بھی دریائے نیل خشک نہیں، عمر فاروق دے رکے تے دریائے نیل آج بھی چل دے پیا۔ پتہ لگیا اللہ نے طاقتاں دتیاں ہویاں نے اپنے بندیاں نو۔ جناب والا موسیٰ علیہ السلام نے تے دریائے نیل تے آسا مارے،
دریائے بحر کلزم، دریائے بحر کلزم جڑا ہے موسیٰ علیہ السلام نے آسا ماریا ہے تے پانی نے رستہ دے دیتا ہے، پتہ لگیا جڑا آسا موسیٰ نبی دا کم کر دے، اسی طرح ہی غوث اعظم دے آسے وچ بھی اللہ نے طاقت رکھی ہوئی ہے، کیونکہ میرے نبی نے فرمایا علماء امتی کا انبیاء بنی اسرائیل دے نبیاں دی طرح میری امت وچ بھی ولیاں کول طاقتاں ہون گیاں۔ عزیزان گرامی مسلمانوں آؤ ذرا غور کرے آجے، سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ جناب والا جس طرح نبیاں کو طاقتاں نے بنی اسرائیل دے نبیاں کو اسی طرح سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے کول طاقت ہے۔ آؤ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ دی اندر ایک بندہ حاضر خدمت ہوندے پیا، عرض کیتی حضور ذرا نگاہ کرم فرما دے، وہ آپ نے فرمایا کی پریشانی تینوں بن گئی ہے؟ عرض کیتی حضور ویکھو تے صحیح نہ جناب والا کی عیسائی سانو بڑا پریشان کر دے پیا، اے جھگڑا کر دے مسلمانوں جمع کر کے آندا تواڈے نبی کول کوئی اختیار نہیں تے ساڈے نبی کول بڑے اختیار نے، اللہ دا قرآن پڑھ کے ویکھ لو، اپنا قرآن پڑھ کے ویکھ لو، عیسیٰ علیہ السلام نے مردے زندہ کیتے نے، عیسیٰ علیہ السلام نے مردہ زندہ کیتے نے، قرآن کریم اٹھا کے ویکھ لو، انی اخلق لکم من الطین کہیات الطیر فانفخوا فی فیکون طیرا باذن اللہ، فرمایا اللہ دے حکم دے نال پرندہ بھی بنایا، مٹی وچ جان پا دیتی ہے، تسی جی آندے ہو ساڈے نبی کول کوئی اختیار نہیں تے ساڈے نبی دا کہنا من لو نا۔ عیسیٰ علیہ السلام او سائی دی گل سن کے جناب والا مسلمان بڑا پریشان ہویا، سرکار غوث اعظم دی بارگاہ وچ حاضر ہویا، عرض کیتی حضور ساڈی رہنمائی فرماؤ، آپ نے فرمایا چلو لے چلو مینوں میں اس عیسائی دے کول، جدوں اس پادری دے کول گئے نے، جدوں اس پوپ دے کول گئے نے، آپ نے فرمایا کی تو مسلماناں نوں گمراہ کرن دی کوشش پیا کرنا ہے، کی پیا کہنا ہے؟ کہنے لگا حضور عیسیٰ علیہ السلام نو اللہ تعالیٰ نے بڑے اختیار دیتے نے، اپنا قرآن پڑھ کے ویکھ لو، وہ تے مردیاں نو زندہ کر دے رہے نے، بیماراں نو شفا دین دے رہے نے، مادرزاد نو بنائی دین دے رہے نے، کرو جو کھا کے آندے سو او جناب والا دستے رہے نے، جو لکا کے آندے سن دستے رہے نے، تو آڈا ہی تے قرآن کریم آندے پیا تے جناب والا مٹی دا پرندہ بنا دے سن تے بے جان وچ جان پہ جاندی سی، مٹی وچ جان پہ جاندی سی۔ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ دی بارگاہ دی اندر ایک ماں آئی نا، آ کے عرض کر دی حضور میرا بچہ ہے بڑا عقیدت مند ہے تو آڈا، یہ چاہتا ہے میں سرکار غوث اعظم دی بارگاہ وچ فیوز و برکات حاصل کراں، میں تواڈی بارگاہ وچ صحبت اختیار کرنا چاہنا، میں رہنا چاہنا وا، میں تواڈے کول کوئی علم حاصل کرنا چاہنا وا، کوئی ریاض طریقت دا میں سبق لینا چاہنا وا۔ سرکار غوث اعظم نے فرمایا چھوڑ جا اس بچے نو نظامیہ مدرسے دے اندر چھوڑ جا، ماں بچے نو چھوڑ کے چلی گئی ہے، کوئی سال بعد ماں جدو پرت کی آئی ہے نا تے سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے حجرہ مبارک وچ داخل ہوئی ہے۔ سرکار غوث اعظم اپنے جناب والا حجرہ مبارک دے بیٹھے تے مرغی دے نال روٹی تناول فرما رہے نے، ہڈیاں سامنے رکھیاں ہوئیاں نے، مرغی تناول فرما رہے نے، اور جدو بچے دے کمرے وچ گئی ہے تے بچے وال دھیان ماریا، تیلے دی طرح سکی آئے ہویا ہے اور جواں دی سکی روٹی کھا رہا ہے۔ سرکار غوث اعظم دی بارگاہ وچ آئی، آخر ماں جو سی بچے وال ویکھ کے رہ نہ سکی، سرکار غوث اعظم دی بارگاہ وچ آ کے عرض کر دی حضور اے تے میرے بچے نا انصافی ہے نا، ویکھو نا تسی تے جو مرغی تناول فرما رہے ہو تے میرا بچہ جواں دی سکی روٹی کھا رہا ہے اور پھر تسی بڑے پھلے ہو، میرا بچہ جواں دی سکی روٹی کھا کے تینے دی طرح سکی آئے ہویا ہے۔ سرکار غوث اعظم نے او جڑیاں ہڈیاں سامنے رکھیاں سن،
ये ओ मुर्गी है जिहड़ी अग उत्ते पक चुकी है, जिहदियां बोटियां भी बिखर चुकियां ने, ये हर शै बिखर चुकी है, हड्डियां रह गईयां ने। मुसलमानों, सरकारे गौसे आदम ने उन्हां हड्डियां दे उत्ते हाथ रख के फरमाया कुम बिज़निल्ला, उठ नहीं अल्लाह दे हुक्म दे नाल। ओ मुर्गी जनाब वाला जिंदा हो गई, सलामती हो गई है। सरकारे गौसे आजम फरमा देने जो तेरा पुत्र इस मकाम ते पहुंच जाएगा आपे ही उन्होंने मुर्गियां लभनियां शुरू हो जाएगियां। जो तेरा पुत्र इस मंजिल ते आ जाएगा तेरे पुत्र नूं आपे ही मुर्गियां लभणगियां, आपे ही मुर्गियां तनावल फरमाएगा। मालूम होंदा है मैं पहला दसिया बनी इसराइल दे नबियां दी तरह ताकत है वे। जे इब्राहिम अलैहिस्सलाम परिंदियां दे कीमे करके पहाड़ां दे बखेर देवन ते उन्हां नूं आवाज देवन ते अपने जिस्मां दे नाल आके लग जावन, ते सरकार गौसे आजम नूं भी अल्लाह ने इन्नी ताकत दिती हुई है जिहड़ी मुर्गी आंडी उत्ते पक गई है ते गोश्त बिखर गया होया है, ओदे विच भी हाथ रखण ते अल्लाह दी अता नाल ओ मुर्गी सलामत हो जाती है। अजीज़ान गिरामी इधर पोप आंदा पिया साडे नबी कोल इन्ने इख्तियार ने, वो ते ईसा अलैहिस्सलाम मिट्टी दा परिंदा बनान ते फूक मारन ते बेजान विच जान पैंदी है। सरकारे गौसे आदम हांडी मुर्गी हांडी चूल्हे ते पक गई होवे, मुर्गी चूल्हे ते पक गई होवे, ओदे उत्ते हाथ रावण ते जान पै जांदी है। आपने फरमाया कि आना मुसलमानों नूं, कहन लगा जी वेखो ना साडे नबियां ने मुर्दे, साडे नबी ईसा अलैहिस्सलाम ने मुर्दा जिंदा कीता। आपने फरमाया मैं नबी नहीं, मैं नबी दा गुलाम हां, मैं गुलामां चों भी गुलाम हां, मैं हजूर दे नौकरां विचों भी नौकर हां। मैं नबी नहीं, मैं नबी दा गुलाम हां। जे मैं मुर्दा जिंदा कर देवां मेरे नाने दा कलमा पढ़ लवेगा, जे मैं तेनू मुर्दा जिंदा कर देवां तू मेरे नाने दा कलमा पढ़ लवेगा। कह लगा क्यों नहीं जी? फरमाया चल। उन्हें जनाबे वाला उन्हें हिसाब लाया कि मैं पुरानी जी कबर ते लै जाना जिदा जिहड़ियां हड्डियां बिखर गई होणगियां, जिदा नामो निशान भी कोई नहीं होवेगा। पादरी जनाबे वाला को पुरानी जी कबर ते लै गया, जिहड़ी बड़ी पुरानी जी कबर सी, लैके जाके आंदा हजूर इस मुर्दे नूं जिंदा करो दा ख्याल है जी, एदियां ते हड्डियां भी नहीं लभणियां, जिस्म ते एक पासे बिखर गईयां होणगियां हड्डियां। सरकारे गौसे आजम ने निगाहे वलैत दे नाल, निगाहे वलैत दे नाल इत्तकू बिफरासातिल मोमिनीना, फरमाया मोमन जी नजर कोलों डर अल्लाह दे नूर नाल वेंदा ही। ए रब दी अता करदा ताकत नाल वेंदे ने, अल्लाह दी अता करदा ताकत दे नाल वेंदे ने। निगाह वलैत नाल जो नजर मारी है, आपने फरमाया अपने जमाने विच जिहड़ा फौत होया ना, अपने जमाने विच गवैया होंदा सी, जे आखे ते गाउंदा होया उठे या वैसे ही जगा दईए। कह लगा जी इनू कवो सू गाउंदा ही होया उठ पवे। सरकार गौसे आजम ने फरमाया जदों ईसा अलैहिस्सलाम मुर्दे जिंदा करते सन की फरमाते सन? कह लगा कुम बिज़निल्लाह, वो फरमाते सन अल्लाह दे हुक्म दे नाल उठ। सरकार गौसे आदम रज़ी अल्लाह तआला फरमाते ने ठुड्डा मार के आपने फरमाया कुम बिज़नी, उठो साडे हुक्म दे नाल। जो जनाबे वाला इना फरमाया मुर्दा उठिए गाउंदे पिया, गवैया गाउंदा मेरा वजदान आंदा आंदा ते होवेगा अजब शान तेरी या गौसे जली है, अजब शान तेरी या गौसे जली है, जिधर नू भी देखो अली अली है।
سرکار غوث اعظم نے جناب والا مردے نو زندہ کیتا ہے، ویکھ کے کرامت کلمہ پیا پڑھ دے۔ آپ نے فرمایا ویکھ لے رب نے سانو بھی اختیار دیتے ہوئے نے، مسلمانوں آپ دیاں بارہا کئی کرامتاں نے۔ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ جناب والا بیٹھے نے مجمع دی اندر تبلیغ کر رہے نے، ایک چیل جیڑی ہے بڑی شور پہ مچا رہی ہے۔ آپ نے اشارہ کیتا ہے، آپ فرما دے نے میں سمجھانا وا مخلوق نو تو شور پہ کرنی ہے، پھڑے کے جا پہ تھلے ڈگ پئی ہے۔ جناب والا جدو مجمع تو فارغ ہوئے نے، تبلیغ تو فارغ ہوئے نے، آپ وہ دے قریب چلے گئے نے، آپ نے چھڑی لائی، فرمایا اٹھ تم بیزن اللہ، تینوں پتہ نہیں۔ یعنی سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی کرامت مبارک ہے۔ عزیزان گرامی مسلمانوں، سرکار غوث اعظم دی بڑی مشہور و معروف بھی کرامت ہے کہ 12 سال دا ڈبیا ہویا بیڑا اپنے تارے آئے۔ بڑے بندے اس گلتے پریشان ہو جاندے نے، میں ایک کتاب دا حوالہ نہیں دیاں گا، 17 کتاباں دا حوالہ میرے کل موجود ہے۔ سرکار غوث اعظم نے 12 سال دا ڈبیا ہویا بیڑا، دریائے دجلہ بہت بڑا دریا ہے، جی میں ساڈا راوی دریا ہے یا چناب دا دریا بہت بڑا دریا ہے۔ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ مسلمانوں 12 سال دا ڈبیا ہویا بیڑا کس انداز نال آپ فجر دی نماز پڑھی ہے، بندے سیر واسطے باہر نکل دے نے، فجر دی نماز پڑھ کے بندے آندے نے ذرا ورزش کر رہی ہے، ذرا جناب والا باہر سیر کر رہی ہے، تازی ہوا لے ہے۔ سرکار غوث اعظم نے تسبیح ہاتھ وچ پھڑی ہوئی ہے، اپنے مرید نو نال لے کے گئے نے، دریائے دجلہ دے کنارے تے سیر کر رہے نے، دریائے دجلہ دے کنارے تے سیر کر رہے نے۔ آپ دے کناں وچ آواز آ گئی ہے، آواز اے آئی ہے، میں پترا تینوں تے میں کڑما وال بھیجیا سی، بے پترا تو تے میری زندگی دی کمائی سے، بے میری زندگی دا سہارا سے، بے وڈیری ماں دا بڑے پیدا سہارا سے، بے پترا تو مینوں چھڈ کے چلا گیا، بے 12 برے گزر گئے نے تینوں گیا ہویا، بے پترا میں تے کلی تنہا واں۔ سرکار غوث اعظم دے مائی دے درد بری آواز کنا دے اندر گئی ہے۔ سرکار غوث اعظم نے فرمایا مرید نو پتا کر اے کون ہے ایڈے درد برے آواز دے نال لہجے وچ رو رہی ہے۔ سرکار غوث اعظم دا مرید جدو دریائے دجلہ دے کنارے ول ویکھیا ماں بیٹھی ہوئی ہے، دریا تے پانی ول منہ کیتا ہوئے تے روئی جا رہی ہے۔ آپ فرماندے نے ماں کیوں رونی ہے، میرا پیر و مرشد پیا پوچھدا ہے۔ فرمایا پترا تینوں میں کی دساں، 12 برے گزر گئے، میرے پتر نو گزریا ہویا، میں آنی ہاں اپنے دل دا ابال کٹ کے چلی جانی ہاں، میں اپنے پتر نو دولا بنا کے پلے کنارے بھیجیا سی، آ رہا سی واپس اپنی دولا نو لے کے، درمیان وچ پانی دا طوفان آیا، بیڑا ڈب گیا ہے، 12 برے گزر گئے نے۔ سرکار غوث اعظم دی بارگاہ وچ عرض کیتی حضور او تے ماں بڑی دکھی دکھ دی بھری ہوئی ہے، اور او تے 1 سال دی گل نہیں پئی کر دی، او تے 12 بریاں دی گل پئی کر دی ہے کہ 12 سال گزر گئے نے، میرے پتر نو میرے کولوں جدا ہویا۔ سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے چل اس مائی دا سہارا تے دلاسا دئیے۔ جناب والا جدو قریب ہوئے نے آکھیا ماں کی بنیا تیرے نال، ماں نے ساری اڈ بیتی سنا دیتی ہے۔ سرکار غوث اعظم نے فرمایا ماں تو فکر نہ کر، میں اپنے رب دی بارگاہ وچ عرض کرنا وا۔ سرکار غوث اعظم نے مصلا ڈا دیتا ہے، رب دی بارگاہ وچ عرض کیتا ہے، آرزوے من جاتے رب دی بارگاہ دی اندر دعا کر رہے نے، آرزو رب دی بارگاہ وچ کر رہے نے، ماں دے پتر واسطے ہاتھ اٹھائے ہوئے نے۔ آج جڑا گجرات اندر شاہ دولہ دا مزار آکھیا جاندا ہے، اے جناب والا اے اسے دائی ہے، اے اوہی دولہ ہے جنہوں سرکار غوث اعظم نے تارے ہے۔ عزیزان گرامی نالے گالے وے درویشاں دا ٹکانا کوئی نہیں ہوندا، اللہ دا ولی جتھے جا کے ڈیرا لا دے وے اوہی او دا آباد خانہ ہوندا ہے۔
درویشاں دی کوئی منزل نہیں ہوندی، ایک منزل تو ویکھو داتا صاحب کتوں چل کے آئے نے، غزنوی علاقے تو چل کے آئے نے، خواجہ معین الدین کتوں چل کے آئے نے، مدینہ شریف تو چل کے آئے نے۔ درویشاں دا کوئی ٹھکانہ نہیں ہوندا، جتھے ڈیوٹی لگ جائے اوتھے آ جاندے نے۔ عزیزان گرامی مختصر کرنا، سرکار غوث اعظم نے دعا کی تھی، ایک ورا دو ورا تین ورا ہاتھ اٹھائے نے، دیر ہو رہی ہے، رب دی بارگاہ چرچ کی تھی، یا رب العالمین میں تیری بارگاہ دی اگے اشارہ کردہ رہا ماں، تو میرا اسے ویلے مولا حکم تیری بارگاہ اندر دعا قبول ہو جاندی سی، اج دیر ہو رہی ہے۔ فرمایا 12 برے گزر گئے نے، مکھی ایتے حصے بھی ونڈے گئے نے، بکھر گئے ہوئے نے۔ عزیزان گرامی ڈوبیا بیڑا جدوں 12 سالاں بعدوں ماں دا تریا، پتر جدوں نظر آیا ہے، سرکار غوث اعظم ولوے کی آندی بے باس سید زادیا لے یارویں والے دانا تے ڈوبی آئی، سارے پڑھ لو، لے یارویں والے دانا تے ڈوبی آئی، تر جائیں گی۔ ہن کئیاں بندیاں دے ذہن وچ بڑے سوال پیدا ہوندے نے، بڑے خیال آندے نے، دسو جی تسی آندے ہو 12 سال دے بندے ڈبے تار دیتے سرکار غوث اعظم نے، تے دسو 12 سال لیٹرین کتھے بیٹھتے رہے نے؟ انہاں نوں بڑا فکر پیا ہوندا ہے، کئیاں بندے نوں بڑا فکر پیا ہوندا، دسو جڑے 12 سال جڑے ڈبے رہے انہاں دی پچھوں بیویاں جنہاں نے عدت تو بعد نکاح کرنے ہون گے انہاں دا کی بنیا ہوئے گا؟ بڑا فکر پیا ہوندا ہے بندیاں، کئی بندے نوں اتنا فکر ہوندا ہے کہ ہو سکتا ہے کہ ایسی نہ وچ ہوئیے۔ یہ بڑی پریشانی ہوندی ہے۔ میں کیا رب دا کدی قرآن پڑھ کے ویکھ، حضرت عزیر علیہ السلام 100 سال تک رب العالمین نے سوا کے رکھی ہے، 100 سال تک عزیر علیہ السلام، کدی اج تک اس نبی دے متعلق توانوں کدی خیال نہیں آیا؟ اے حضرت عزیر علیہ السلام سویرے تے عصر دے ویلے اٹھ پے نے، سویرے ستے نے، چاشت دا ویلا سی، جدو اٹھے نے عصر تے غروب آفتاب دا ٹائم نیڑے سی، اٹھے نے تے رب نے پوچھیا پیارے عزیر توانوں ستیاں ہویاں کنی دیر ہو گئی ہے؟ نبی دی زبان تو نکلیا ہے کہ مینوں بس 2-4 گھنٹے ہوئے نے ستیاں ہویاں، میں سویرے ستاواں تے پچھلے ٹائم دا ویلا ہو گیا ہے۔ رب نے فرمایا نہیں پیارے نبی توانوں ستیاں ہویاں 100 سال گزر گئے نے۔ عزیر ایک کڑی نہیں گزری سویر تو لے کے شام تک نہیں، 100 سال ہو گئے نے توانوں ستیاں ہویا۔ آج تک کسی نے نبی دے متعلق نہیں آکھیا کہ وہ لیٹرین کتھے بیٹھے رہنے 100 سال، انہاں تے بعد انہاں دے بچیاں دا کی بنیا ہوئے گا؟ کسی نے آج تک نبی دے متعلق نہیں سوچیا۔ یہ آج تک کسی نے تبصرہ نہیں کیتا ہے، اس گل جدوں بھی تبصرہ کیتا ہے غوث اعظم دی شان دے تبصرہ کیتا ہے، آج تک اللہ دے قرآن نو پڑھ کے کسی تبصرہ نہیں کیتا کہ 100 سال تک ستے رہنے، جسم بھی خراب نہیں ہویا تے کھانا بھی محفوظ رہا ہے، حالانکہ گدا جل گیا ہے، گدا سڑ گیا ہویا، ہڈیاں بکھر گئیاں ہویاں نے، آپ دا کھانا بھی محفوظ رہا ہے۔ یہ 100 سال وچ مسلمانوں کئی زمانے بدلے ہون گے، کئی آندیاں آئیاں ہون گیاں، طوفان آئے ہون گے، کئی دفعہ دھوپ سردی جیٹھ ہار دی گرمی بھی آئی ہوئے گی، تے پو ماغ دے دن بھی آئے ہون گے، کئی دفعہ جناب والا کئی رنگ موسم نے بدلے ہون گے۔ آج تک کسی نے اس گل تے تبصرہ نہیں کیتا کہ انہاں سالاں وچ نبی دا جسم محفوظ رہا ہے۔ 100 سال تک نبی دا جسم محفوظ رہا ہے، نہ پانی نے گالیا ہے، نہ طوفان نے اٹھایا ہے، نہ آندیاں نے، نہ سیلاب نے، نہ کئی نقشے بدل گئے نے۔ عزیر علیہ السلام نو اللہ تعالیٰ جگا کے پوچھیا ہے، فرمایا یا اللہ بس تھوڑی دیر ستی ہے، فرمایا نہیں 100 سال ہے۔ پڑھو اللہ دا قرآن تیسرا سپارہ ہے، پڑھ کے دیکھ لیا جے تو عزیزان گرامی وقت دے مطابق، باقی انشاءاللہ
پھر اگے بیان کرانگے سرکار غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا وصال بیان کرنا سی وہ اگلے جمعے نہیں، کیونکہ ویسے آج جڑا مہینہ ہے نا یہ سرکار غوث اعظم دے وصال دا 17-18 نو آپ دا وصال باکمال ہے، تو اس واسطے اگلے جمعے انشاءاللہ وصال کچھ اور کرامتہ باقی رہیں گے انشاءاللہ بیان کرانگے۔ اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے، جنہاں دوستاں سنتا پڑھنی سنتا پڑھنی۔